ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص۔ فرمایا بے شک اللہ تبارک و تعالی انہاں لوگاں دے نال محبت فرماندا ہے جڑے اس دی راہ وچ اس طریقے دے نال صف بن کے لڑتے نے کہ جویں سیسا پلائی ہوئی دیوار ہوندی۔ اس آیت دی تفسیر دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آپ نے ارشاد فرمایا اے آیت مبارکہ انہاں مجاہداں دے بارے انہاں مجاہدین اسلام دے بارے نازل ہوئی جڑے ایک قطار وچ دشمن دے سامنے جم کے کھڑے ہو گئے۔ اور امام قرطبی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا اے آیہ مبارکہ اتحاد، نظم و ضبط اور ایک کمانڈر دے ماتحت لڑن والے لشکر دی تعریف ہے۔